امام زمانہ صلوات اللہ علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی خلقنا فی امت الذی فاضرت بطوہ الى قاب قوسین و اکرمنا بولایت وسیع الذی ردت لغ شمس و مرتائن وصلى إلى القبلتين بجاهد بالسيفين والرمحين وشرفنا بحب الزهراء التي فضلت على نساء العالمين بجعلنا من الباقين على مصاب الحسن والحسين وتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال الثقلين باغم ائمة المشرقين وخدات المغربين صلوات الله عليهم اما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وهو أصدق القائلين وقوله الحق بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صلوات بآواز بلند حضرت گرامی سلام علیکم توفہ یا علی ولی صلوات اللہ علیہ مدد جتنے بیٹھے ہو مالک صاحب دے دلی نیک مقاصد پورے فرمان توڑا میرا اتھے ہونا محمد وال محمد منظور کرنا گجر صاحب دی پھوڑی بچھائی مالک نصرت امام زمانہ شمار فرما انہا دے مرحومین دے مالک درجات قرآن اس ویلے میں 11ویں پارے سورہ توبہ دی آیت نمبر 119 دی تلاوت دا شرف حاصل کیا شیعہ سنی بھائی و خالق فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اے مومنو اللہ سے ڈرو لیڑا سنگالے ہو اس آیت میں اللہ نے خطاب ہی مومنہ نل کیتا ہے اللہ نو پتا سی منافقان ڈرنا ہی نہیں مولانا نجید صاحب بھی تشریف فرمائے مالک نجوان مزید تاثیر عطا فرمائے اے مومنو اللہ سے ڈرو وَقُونُ مَعَ الصَّادِقِينَ اور ہو جاؤ سچوں کے ساتھ کدھر نال ہو جاؤ پینڈ ڈالے ہو سچے کہڑے برادران اسلام دے تیسری چوتھی صدی دے محدث امام حاکم المستدرک جلد نمبر 3/162 لکھ دینے شیعو سنیو تواڈی میری چھوٹی امی جان میں صدقے میں قربان حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نقل پوچھا گیا سچے کڑے نے امی جان فرمان دیا نے مارا ای تو آہدن کانا آسدہ کلا جتن من فاطمہ امی جان فرمان دیا نے روئے زمین تے ظاہرہ تو وڈی سچی خاتون نہ دکھی ہے مانالے آلے لیڑا سنگالے گردن واد شیعہ سنی بھائیو آج دی مجلس پاک میں جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ تقیہ نقیہ راضیہ مرضیہ صدیقہ امینہ محدثہ حورائے انسیہ مخدومہ کونین ام الحسنین دی اسمت تے پڑھ آج دی میں مجلس آج دی مجلس اس بات تے پڑھنی ہے کہ صرف نبی اور فرشتے ہی معصوم نہیں اور بھی ہستیاں معصوم جڑے کہنے رہے صرف نبی یا فرشتے معصوم ہیں اور کوئی معصوم یا معصومہ نہیں وہ قرآن و حدیث اور معتبر کتاباں دے خلاف ہے
پنڈ والے معصوم یا معصوما انہوں کہندے نے جدے نڑے شیطان نہ آوے تے شیطان جدے مگروں نہ لوے جدے تے بہ کے جھونٹے لوے چھوٹی کتاب نے میرے ہاتھ وچ ساحر کتب بادہ کتاب الباری صحیح بخاری زینت الماری سودا میرے کول نقد ہوندا میں حیدری ہاں اے جڑا بل بھی اسے ریجیکٹ کرایا ہے 470 صفات مشتمل مٹیریل صدر علوی صاحب نے اسا دیتا ہے ساڑھے دلائل چی غور کر کے علوی صاحب نے بل وچ تو نہیں چھڈیا پاکستان دی سرزمین وچ کسے ملوانی نے ملوانا جم کے چٹیا نہیں جڑا ساڈے سامنے آ کے ساڈے ملک نوں کوڑا کر کے لٹیاں پاندا کر ٹر جائے بخاری شریف کتاب الاحکام سونے مکی تے مٹھے مدینہ ارشاد فرمایا ما بعث اللہ من نبی ولا استخلف من خلیفۃ الا قالت بطانۃ تامر بالمعروف وتنهى بطانۃ تامر بالشر وتنهى فالمعصوم من عصم اللہ سرکار دو عالم فرمایا اللہ نے دنیا تو کوئی ایسا نبی یا خلیفہ نہیں بھیجیا جدے نال اللہ نے دو طاقتاں نہ بھیجیاں ہوں ایک نیکی دی دوجی برائی دی نبی پاک فرمایا فالمعصوم من عصم اللہ بخاری شریف سرکار دو عالم فرمایا معصوم اسے کہتے ہیں جسے اللہ شر شیطان سے محفوظ رکھے برادران اسلام دے نامی صدید محدث حافظ الحدیث ابن حجر اسقلانی فتح الباری شرح بخاری جلد نمبر 11 صفحہ 501 او دے وچ اس حدیث دی شرح لکھ دیں الفرق بین و بین غیرہم ان الاسمتا فی طریقہم فی حقہم بطریق الجواز وفی طریق غیرہم بطریق الجواز ابن حجر اسقلانی کہیں نبی کی یہ حدیث بتاتی ہے کہ صرف نبی ہی معصوم نہیں نبی کے علاوہ بھی چند ہستیاں معصوم ہیں ان الاسمت فی حقہم بطریق الوجود وفی حق غیرہم بطریق الجواز جڑے کہندے نے نبیاں تو علاوہ کسی نو معصوم منن وال بندہ کافر بندا تے دائرہ اسلام تو خارج ہوندا ابن حجر اسقلانی دا کی بنے گا برادران اسلام دے 5ویں صدی دے محدث ابن عربی فتوحات مکیہ پہلی جلد سوا 470 لکھ دیں نبی پاک فرمایا سلمان منا اہل البیت سلمان ہم اہل بیت میں سے ہیں یہ سنی بھائیو ابن عربی لکھ دیں نبی کی یہ حدیث بتاتی ہے کہ سلمان فارسی معصوم ہے سلمان رضی اللہ تعالیٰ عنہ تو کہنا صحابہ نو نہیں مان دے اسی معصوم پہ ماننے انہوں کیونکہ ابن عربی تیرا لکھتا ہے کہ نبی کسی غیر معصوم نو اپنی اہل بیت شامل ہی نہیں کر سکتا سلمان من اہل بیت یہ حدیث بتاتی ہے کہ نبی پاک معصوم شیعہ دی کتاب علل الشرائع اہل سنت پائیاں دی کتاب ترمذی شریف ترمذی سونے مکی تے مٹھے میں دی ارشاد فرمایا ما ذلت الخضرا الا قلت القبرا الا ذل حجتنا استق من بزار نبی پاک فرمایا نیر گو آسمان نے کسی ایسے شخص پر سایہ کیا نہیں غبار آلود زمین نے کسی ایسے شخص کا بوجھ اٹھایا نہیں جو ابو ذر سے زیادہ سچا ایک کدی بھی جھوٹ نہ بولنا یہ بھی عصمت دی دلیل معصوم ہون دی نشان بخاری شریف کتاب الاستیزاء نے چند صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہم اجمعین مدینے تو شام گئے یہ پینڈا لوگ غیر ملکی ایجنٹ جڑے شیعہ سنو لڑان واسطے پاکستان دا منتباہ کرنے واسطے پروپیگنڈا کر دینے شیعہ صحابہ نو نہیں مندے شیعہ صحابہ نو نہیں مندے صحابہ نو مندے میں شیعہ المدین دا بیٹا میں ممبر تے کھڑا ہو کہ بابو قرآن کھول کے اعلان کرنا سلام ہو صحابہ رسول پر سلام ہو صحابہ رسول پر لعنت ہو دشمن بطول پر چند صحابہ کرام چند صحابہ کرام جڑے نے مدینے تو شام گئے شام بخاری شریف باب الاستیزاء نے ایک شامی بول کے کہیں دا آفیکم اللہ زی اجارہ اللہ علی لسان رسول کی من الشیطان یعنی عماران ایک شامی بول کے کہیں دا صحابہ تسی مدینے چو آئے ہو تو آڑے چمار یا سر نہیں جنہوں نبی معصوم آکھے لینا زنگالیا برادران اسلام دی کتابہ دے مطابق سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ معصوم
ابو ذر غفاری معصوم، حضرت عمار یاسر معصوم، صدقے دیاں کھلا کھا کھا کے حافظ صاحب مفتی صاحب کیوں تواڈی مت ماری گئی؟ او پنجاں دے دروازے تے جڑے نے انہاں نوکراں نوں معصوم ماننا ہے تے اہل بیت نوں معصوم منیا نکاح ٹوٹ چلا ہے۔ آج کی مجلس اس بات تے کہ صرف نبی معصوم نہیں، اہل بیت معصوم ہیں، سیدہ پاک معصوم ہیں۔ برادران اسلام دے 5ویں صدی دے محدث علامہ عمر زمخشری تفسیر الکشاف، 7ویں صدی دے محدث ابو حیان اندلسی تفسیر البحر المحیط اچ لکھ دینے کانا معصومین کہ عیسیٰ علیہ السلام بھی معصوم ہے اور جناب مریم بھی معصوم ہے۔ جڑے کہیں دے صرف نبی تے فرشتے معصوم ہیں، انہاں دیاں میں 36 کتاباں چو ٹھنکے دی چھوڑتے پیش کرنا کہ جناب مریم بھی معصوم ہے، انہاں دے وڑکے لگن ہیں فہول علماء کابرین امت کہ جناب مریم سلام اللہ علیہ معصومہ نے تے مریم نہ نبی ہے تے نہ فرشتہ ہے، مریم نکرانی ہے، زہرہ سردار ہے۔ بخاری شریف باب الاستیزان نبی پاک فرمایا اما ترضین ان تکونی سیدات نساء حاضر امہ وفی روایتن اما ترضین ان تکونی سیدات نساء اہل الجنہ۔ شیعہ سنی پائیو سونے مکی تے مٹھے مدنی نور من نور اللہ رسول حاضر حاضر رسول علم غیب جانن والے مصطفیٰ مٹھے مٹھے مصطفیٰ ارشاد فرمایا زہرا کیا تو اس بات پر خوش نہیں تو جہان کی عورتوں کی سردار ہے؟ اور ایک مقام تے فرمایا تو تمام جنتی عورتوں پنڈالے امیدنا جے طالب علم دی تحقیق دے مطابق جناب حوا تو لے کے حضرت مریم خاتون تک جناب مریم تو گم کے ملکۃ العرب ام المؤمنین خدیجہ کبریٰ سلام اللہ علیہ تک ام المؤمنین خدیجہ کبریٰ سلام اللہ علیہ تو گن کے امام زمانہ دی پاکیزہ والدہ گرامی تک مسلمانہ قرآن سر تے رکھ کے کہنا کائنات دی کوئی بی بی جنت وچ قدم نہیں رکھ سکتی جب تک زہرا نو جھک کے سلام نہ کرے۔ باقی سب نکرانیاں نے حسنین پاک دی پاک ماں ملکہ دو جہاں سارے دی سردار ہے۔ بخاری شریف باب قرابت نبی نبی پاک بربائے فاطمہ تو بدت بلی فبناک دباک دبانی سرکار دو عالم فرمایا زہرہ میرا ٹکڑا ہے، جس نے اس کو ناراض کیا اس نے مجھ کو ناراض کیا۔ دیگر روایات ہے جس نے مجھ کو ناراض کیا اس نے رب کو ناراض کیا۔ اشعت اللمعات شرح مشکات جلد نمبر 4 صفحہ 685 تکمیل الایمان شاہ عبدالحق محدث دہلوی صفحہ 92۔ امام مالک رحمت اللہ علیہ کہندے نے بے شک میں اہل سنت کا امام ہوں لیکن میں بے غیرت نہیں۔ امام مالک اس حدیث دی شرح کر دینے نبی پاک فرمایا جڑا کہ زہرہ میرا ٹکڑا ہے۔ امام مالک رحمت اللہ علیہ کہندے نے ما فضل احدان علی بضعت النبی، میں امام مالک نبی کے ٹکڑے کے مقابلے میں کسی عورت کو کچھ نہیں سمجھتا۔ شیعہ سنیو سجدہ زہرہ پاک جوز مصطفیٰ کل ہے، جوز دا اوہی مقام ہے جنہا کل دا مقام قرآن تے دونوں ہاتھیں جھوٹا بندہ مقصر ہو کے مرے توجہ ہے اے قرآن تے دونوں ہاتھیں اللہ دے قرآن تے سوائے نبوت دے پنڈالے ہر صفت مصطفیٰ والی زہرہ وچ پائی جاندی جے مصطفیٰ امین زہرہ امین آئے، جے مصطفیٰ صادق زہرہ صدیقہ ہے، جے مصطفیٰ معصوم زہرہ معصوم۔ کیونکہ سنن نسائی سیاستہ دی کتابت موجود ہے نبی پاک دی زندگی جدو سیدہ زہرہ تشریف لے ہونا کاما رسول اللہ کائنات رسول نے کھڑے ہو جانا ایک فیصلہ تے کرو پنڈ آلے ہو پنچایتی بندے بیٹھے ہو سمجھدار 1,24,000 نبی بیٹھے ہون تے پاک مصطفیٰ تشریف لے ہون انہاں بیٹھے رہنا ہے نہ کھڑے مسلمانہ تین سمجھنا 1,24,000 نبی جدے احترام واسطے کھڑے ہو جاؤں انہاں نو مصطفیٰ کہیں دین مصطفیٰ جی ہستی جدے احترام واسطے کھڑے ہو جاؤں انہاں نو سیدہ زہرہ کہیں دین
توجہ ہے سنو سیدہ زہرا شیعہ سنی پراؤ میں نے دسو سیدہ زہرا پاک دے آمن نال نبی کھڑے کیوں ہو جاندے سن اور تھی سمجھ کے کھڑوں دے سن اگر تھی سمجھ کے کھڑوں دے سن ساڑیاں توڑیاں بھی تیاں نے پاہمیں شیعہ نے سنیاں لے دیس دیو بندی نقش بندی کاتی سور بندی صاحب نے چکڑا بھی پڑھ دی ہر فرقے والے ہر مذہب والے دیاں نہیں تیاں وہ ساڑیاں تیاں ہوندیاں اسی تسی تے نہیں کھلون دے یہ رسول تھی سمجھ کے کھلون دے ہن پھر تیاں واسطے کھڑے ہونا سنت رسول ہے نا تے اسی تسی تے نہیں کھلون دے اسی سنت رسول دے تارکا نہیں نبی بیٹی سمجھ کے نہیں سن کھلون دے ظاہرہ دا مقام اتنا ہے کہ اللہ فرمایا سونیا بے شک تو نبیاں دا نبی ہیں تاجدار ختم نبوت محبوب کی بریاں ہیں سید المرسلین ہے لیکن میرے پیارے محبوب تجھ پر بھی واجب ہے جب میرا پردہ ہے کھڑے ہو کر اس اخبار کا سنن نسائیت موجود نبی کھڑے ہو جانا رحبہ بہا مصطفیٰ نے ظاہرانو مرحبا قبلہ یدیہا مصطفیٰ نے زہرہ پاک دا ہاتھ چمنا اجلا صافی مجلس ہی نبی پاک نے سیدہ زہرہ پاک نو اپنی جگہ تے بٹھانا پینڈا رہے ہو کسی گناہگار خطاکار نو کائنات دا رسول اپنی جگہ تے نہیں بٹھا سکتا سنن نسائی دے مطابق مسلمانہ نبی پاک اپنی زندگی اپنی بیٹی زہرہ نو اپنی جگہ تے بٹھا کے قیامت تک آنا لی امت نو دسی ہے جی میں رسول معصومہ ہوں میں بطول معصومہ ہے میں کسی مقام پہ خطا عملوں نے سمجھایا جی میں رسول ہر خطا تو محفوظ ہے میری بیٹی زہرا کیونکہ جوز مصطفیٰ ہے جوز داوی مقام جڑا کول سوائے نبوت ساریاں صفتاں مصطفیٰ سردار ہے زہرا کائناتیاں عورتاں دی سردار بخاری شریف دا جڑا پرانا چھاپا ہے نا محدث سہارنپوری والا دی پہلی جلد صفحہ 532 دے ورقے دے سجے پاسے دی 17ویں سطر چ لکھیا ہے ان عقد الاجماع علی افضلیت فاطمہ تمام امت محمدیہ کا اس بات پر اکٹھ ہے اجماع ہے زہرا سب سے افضل ہے اور برادران اسلام دے 12ویں صدی دے مفتی اعظم بغداد شریف اور جتھے بغداد شریف آ جائے انجھے منن تے دل کر پیندا توجہ ہے مفتی اعظم بغداد شریف علامہ علوسی بغدادی تفسیر روح المانی جلد نمبر 2 صفحہ 155 لکھ دیں ان البطولہ افضل النساء المتقدمات والمتاخرات رسول کی بیٹی زہرا اپنے سے پہلے والی بھی تمام عورتوں کی سردار ہے اپنے سے بعد میں آنے والی قیامت تک سب عورتوں کی سردار ہے جدو تمام علماء اسلام تمام مکاتب فکر دے علماء اس بات تے اکٹھ اجماع ہے حدیث دی قرآنی آیات دی تشریح چونہ لکھ دیتا ہے کہ زہرا اپنے تو پہلے سب عورتاں دی سردار ہے تے پہلی عورتاں چ جناب مریم بھی ہے تے جے مریم نو معصومہ ماننا ہے تے رسول دے تینوں مسلمانہ معصومہ کیوں نہیں ماننا مریم جناب عمران دی بیٹی سیدہ زہرا مصطفیٰ دی بیٹی عمران دی بیٹی معصومہ ہوئے تے شہنشاہ انبیاء دی بیٹی معصومہ نہ ہوئے ایک ہی میں ہو سکتا ہے گفتگو سمجھے چاہ جائے لوگ میں سیدیاں کھریاں تے کھلیاں گلاں کرن دا دیاں تے میں واضح گل کرنا میں کسے کانا ہی امام نہ منن والا وہ کانا تے لیلا اللہ دی راج قبول نہیں سنگ ٹوٹا لولا لنگڑا کھسی کانا لگتا ہی نہیں کانا لیلا اللہ دی راج قبول نہیں ہے شیعہ کانا نبی تے کانا امام کی میں منی ہے دنیا جو مرضی کر لے شیعہ نے نہ کانا نبی نے مننا ہے نہ افلے دا مرید نعرہ حیدری توجہ ہے ایک کو جگہ رحم دیو پائی جی ٹھیک ہے وعدہ کاٹا میں آپ ہی کرنا مل کے صلوات سناؤ جنو جنو آمدی بڑا پیارا شعر لکھا میر انیس فرماندن کاغذ پر پہلے سورہ مریم کو دم کروں پھر عصمت زہرا رقم کروں ہوندہ پہلے کاغذ سے میں سورہ مریم ساری پڑھ کے پھوک مارا پھر سیدہ زہرا دی میں عصمت دی کو گل کر بھائی سیدھی گالے شیعہ سنی پراوو جے تے چادر تطہیر دے تھلے
कला रसूल आया ते कला रसूल मासूम है, ते जे रसूल नाल बतूल भी आई है, इमाम हसन भी आए ने, हुसैन पाक भी आए ने, मौला अली भी आए ने, फिर पांच ते पांच मासूम हैं। चादर भी एक है, आयत भी एक है, हस्तियां पांच ते पंजा चो एक रसूल नूं मासूम मन्ने ते बाकी अहले बैत नूं आखे मासूम कोई नहीं, ते कुरान तो जहालत नहीं ते और की। भाइयां पारा सूरह अहज़ाब आयत नंबर 33, इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबअनकुम रिज्ज़ल बैत व युतहिरकुम तत्हीरा। आयत का तर्जमा गौर नाल सुनो, मां सिवाय इसके कि नहीं सिर्फ अल्लाह ने ये इरादा कर रखा है, ऐ अहले बैत रसूल, अल्लाह तुमसे हर किस्म के रिज्स को, गुनाह को, गलती को, खता को, नाफरमानी को, नजासत को, पलीती को तुमसे ऐसे दूर रखेगा जैसे दूर रखने का हक है। तुसी सैयद मोहम्मद परेशान ना आया करो, सी कलमे चलियन वलीला पढ़ने, अजान में चलियन वलीला पढ़ने, नमाज तशहद में चलियन वलीला पढ़ने, असी मातम करने, आजादारी करने, असी अहले बैत दा जिक्र करने, फलाने पिंड वाला नहीं करदा, फलाने पिंड वाला नहीं करदा, जो कुरान विच अल्लाह दा वादा है पलीत ने रहना ही दूर है। अनकुम रजसा, भाई सफदर गुजर, अनकुम रजसा, और रजसा अहले बैत तो दूर है, जेड़ा भी पंजा तो दूर है, ओही तेरी दस है। तफसीर दुर मंसूर जिल्द 5 सफ़ा 199, तफसीर इब्न कसीर, दो तफसीर फतल कदीर अल्लामा शुकानी जिल्द नंबर 4 सफ़ा 336, तबा काहिरा मिस्र 3। सरकारे दो आलम फरमाया अना व अहले बैती मुताहरून मिनज़्ज़ुनूब। पाक मुस्तफ़ा फरमाया मैं और मेरे अहले बैत हम अज़ल से गुनाहों से पाक हैं। ते गुनाह तो बंदा पाक होवे, यही ते इसमत इनू ते मासूम कहने। हम अज़ल से गुनाहों से पाक हैं। पिंड वाले वसली अहले बैत होने जिन्हां जिंदगी दे किसे लम्हे विच गुनाह नहीं कीता, शिरक नहीं कीता, गुड़ बुता न ला के नहीं चटिया। बुता नाल गुड़ ला के लोग चटदे सन, ते बुता नूं गुड़ किथे ला के चटदे सन, मिंबर तो लैके दसां दा सनवाद बड़े बाबा दा बुलंद अर्ज करां। तवज्जो है हाँ। और कुछ बंदे में चुप कर गए ने, होर लोकां दे भड़के सन, तुसीं परेशान ना हो। कुरान दी आयत ततीर और हदीस रसूल ने दस दिता नबी ही मासूम नहीं, अहले बैत भी मासूम। सही मुस्लिम में जिल्द नंबर 7 सफ़ा 173, तबा बेरूत हिज्जतुल विदा आखिरी हज मौका नबी पाक साहब लाख फरमाया नी तारिक फीकुम सकलान किताब अल्लाह खबरती अहल बैत ईमान तमसक्त मिकमलन तजलु बादी अबद वलन यफ्तर कहता यार दाल जलहास। नबी पाक फरमाया मुसलमानों मैं अन करीब दुनिया छड़ के जा रहे हैं, ते तुम्हारी हिदायत वास्ते दो चीज़ां छड़ के जा रहे हैं, एक कुरान ते दूसरा अहले बैत। कुरान ते अहले बैत, कुरान ते अहले बैत। एक बंदा कहता भाई नजीद नहीं नबी कुरान अहले बैत नहीं, कुरान ते सुन्नत छड़ के गए। सियासता दी किताबां सुनन नसाई तिरमिज़ी सही मुस्लिम विच सुन्नती दा लफ्ज़ नहीं अहले बैती दा लफ्ज़ है। और सुन्नती दा लफ्ज़ बे सुनते आ लाया सलवात बने बाबा दे बुलंदा। सियासता विच अहले बैती दा लफ्ज़, दो चीज़ां छड़ के जा रहे हैं, कुरान ते अहले बैत। नबी पाक फरमाया अगर तुम इनसे मुतमस्सिक रहोगे तो हरगिज़ गुमराह नहीं होगे। शिया सुन्नी भाइयों हक बयान करना मकसद है किसी दी दिलआज़ारी नहीं। अगर अहले बैत कुरान दी तरह पाक ना हुंदे ते कुरान दे दोष बदोश अहले बैत नूं सरकारे दो आलम उम्मत दी हिदायत पर छड़ के ना जांदे। लैड़ा सिंह वाला बैठा या जेड़े मर्जी सिंह दा बैठा, याद रखी पिंड वाले जिवें कुरान पाक अहले बैत पाक, जिवें कुरान नूर अहले बैत नूर, जिमें कुरान हिदायत अहले बैत हिदायत, जिमें कुरान गुमराही तो बचाने वाला अहले बैत गुमराही तो बचाने वाले हैं।
جویں قرآن وچ غلطی خطا دا امکان نہیں، اہل بیت دی کسے فرد کولوں بھی غلطی خطا دا امکان نہیں، جویں قرآن جمدا نہیں نازل ہوندا ہے، پنج تن پاک جمدے نہیں نازل ہوندا ہے، جویں قرآن دا منکر لعنتی اہل بیت دا منکر دی لعنتی ہے۔ اللہ اکبر یا رسول اللہ یا نعرہ ولایت جڑا تواڈے چوں داڑ کڈا کے آیا نا ہسپتال چوں نعرے دا جواب بے شک نہ دے، باقی سارے دیو نعرہ ولایت نعرہ ولایت نعرہ ولایت۔ نکونی کوئی چاچا جی داڑ کڈا کے آیا، میں خیال توجہ ہے، دو چیزاں چھڑ کے جا رہے ہیں قرآن پہ ہے۔ دو آیتاں پڑھیاں پاکاں دی عصمت تے تیسری آیت تیسرا پارہ ہے سورہ آل عمران آیت نمبر 61۔ میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان سرنا چھوٹی موٹی نہیں کچی پکی روٹی نہیں رب دا قرآن۔ بسم اللہ الرحمن الرحیم فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ لعنۃ اللہ لعنۃ اللہ للکاذبین۔ اللہ فرمایا میرا سونیا محبوبہ سائیاں نو تو آکھیا عیسیٰ اللہ دا بندہ ہے، سائی کہندے نے نہیں عیسیٰ اللہ دا پتر ہے، اے نہیں مان دے ننو آکھ میں نال مباہلہ کر لو، میدان تسی اپنے پتر لے آؤ میں اپنے لے آؤ، تسی اپنی دھیاں میدان چ لے آؤ میں اپنی لے آؤ، جنہاں تسی سائی اپنی جان سمجھن میدان چ لے آؤ، جنہاں میں محمد اپنی جان سمجھن میدان چ لے آؤ۔ منا تیل فنا جلانت اللہ للکاذبین، پھر جو جھوٹا ہوگا اس پر خدا کی۔ ایک مناظرے چ مولوی نہیں مولوہ منو کہن لگا او دی داڑھی جیڑا میں آپ ہی میری داڑھی او دی داڑھی دی پوتری بھی نہیں سکھا او کہندا تہاڈا بھی کوئی مذہب ہے، میں کہا ساڈے مذہب کی ہویا تسی لعنت پاندے ہو، لعنت پانا کوئی شریفاں دا کم ہے، میں کہا اللہ قرآن چ لعنت پاندا اللہ شریف نہیں۔ اللہ کہندا جھوٹیاں تے لعنت، اللہ کہندا فاسقاں تے لعنت، اللہ کہندا غاصباں تے لعنت، جڑا کسے دا حق کھائے اودے تے لعنت، جڑا رسول دی دین دا حق کھائے۔ صحیح مسلم 1067 ریاض دا چھاپا ہے، ریاض دودھ دہی والا نہیں جڑا سعودی عرب بچیا ریاض۔ سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نے فرماندے لما نظر تحاجل آیا جدو مباہلے والی آیت نازل ہوئی دعا رسول اللہ علی و فاطمہ والحسن والحسین۔ اشرا مبشرہ علیہ صحابی سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ فرماندے جدو مباہلے والی آیت نازل ہوئی صحیح مسلم وچ نبی پاک نے مولا علی نو بلایا، امام حسن حسین سیدہ زہرا پاک نو تے چادر اتے اوڑھ کے فرمایا اللہم ہؤلاء اہل بیتی، یا اللہ لوکاں دے بڑے نے یہی ہے میرے اہل بیت۔ توجہ ہے شیعہ سنیو، اہل بیت و پاکیزہ ہستیاں نے جڑیاں مباہلے وچ اس وقت مقدسہ پاک رسول دی رسالت دی گواہ بن کے ہستیاں گئیاں، کیونکہ میدان اور سچیاں جانا سی جھوٹا تاریخ دے کے نہ سے جاندہ سلوات بلے بابا دے بلندار دے۔ بسم اللہ خیر اگلی تحقیق ساڑھے بزرگاں دی وہ فرماندے نے انہاں دے کپڑے استری ہوئے رہ جاندے۔ توجہ ہے مالک آباد و شاد رکھے سچیاں میدان جانا ہے۔ شیعہ سنیوں 5 میدان مباہلہ چ گئے، اگر مولا علی امام حسن پاک حسین پاک سیدہ زہرا پاک توبہ نعوذ باللہ کسی مسئلے چ انہاں کول غلطی خطا دا امکان ہوندا تے کائنات دا رسول شہنشاہ انبیاء اپنی رسالت دا گواہ بنا کے انہوں نے میدان مباہلہ چ نال نہ کھڑ دے۔ میدان مباہلہ تے آئے تے مباہلہ نے دس دیتا صرف نبی ہی معصوم نہیں، 5 دے 5 معصوم ہیں۔ اور اہل بیت کسی مسئلے چ مولا علی امام حسن حسین پاک سیدہ زہرا کسی مسئلے چ غلطی خطا نہیں کر سکتیاں، اے ہستیاں اے معصوم ہیں۔ جدو مفتی پہنچیا سی نا فتح کے مسئلے میں رسول کی بیٹی خطاب پر تھی تو با کتابہ لے کے لاہور ہائی کورٹ ٹور گیا، میں کیا مفتی جی فتح کے مسئلے میں رسول کی بیٹی زہرا خطاب پر نہیں تھی، تیری امی خطاب پر تھی۔
کہ رسول دی بیٹی خطا نہیں کر سکتی جی قرآن غلط نہیں ہو سکتا قرآن خطا تو پا کے زہرا خطا تو پا بسم اللہ سمجھیں کیا حیدر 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 وجہ ہے مجلسہ چ میری پسندہ بھی نعرہ لایا کرو درہ درہ خیبر خیبر درہ درہ خیبر خیبر درہ درہ خیبر خیبر تین ایتا پڑھ چکے پاکان دی عصمت تے چوتھی آیت میں ساتھ کو ایتا سنانی ہیں سمجھ آ رہی ہے سارے چوتھی آیت پنجیاں پارا ہے سورہ شورہ آیت نمبر 3 صحابہ اکرام رضی اللہ تعالیٰ عنہ مدینہ شریف دے سرکار دو عالم دی خدمت چاہے سونیا تیری وجہ تو سانو اسلام ملیا ایمان ملیا قرآن ملیا رحمان ملیا آساڑے کل تبلیغ دی اجرت درہم دینار قبول فرمائشیو سنیو آقا علیہ السلام تھوڑی دیر واسطے رکے سن اللہ نے جبریل نو آئے دے کے بھیج دیتا قل لا اسألکم علیہ اجران الا المودۃ فی القربى اللہ فرمایا سنیا محبوب ہے نا مسلمانوں نو کہہ دے تو کلمہ پڑھاؤں تے اسلام دی دعوت روشناس کراؤں تے 3 سالہ تبلیغ دی اجرت تواڈے کول کوئی نہیں مانگدا الا المودۃ فی القربى صرف کوئی گل کرنا میرے خاص قرابتداراں نال مودت کرو مودت میرے ہاتھ میں کتاب ہے سوائق المحرق علامہ ابن حضر مکی مفتی اعظم مکہ میں اپنے زمانے دا امام کعبہ ہے سوا کتاب دا 170 ورقے دا سجا پاس ہے سونیا سودا میرے کول سارا نقد ادھار نہیں صحابہ اکرام حضور دی خدمت چادر ہو کے پوچھا فمان قرابت کا ہاؤلا الذین واجبت علینا مودتہم یا رسول اللہ تو تواڈے کیڑے خاص قرابتدار نے جنہاں دی محبت مودت واجب ہے نبی پاک فرمایا ہم علی و فاطمہ و حسن و حسین سرکار دو عالم فرمایا جنہاں دی مودت واجب ہے میرا ویر علی ہے میرا پتر حسن ہے میرا پتر حسین ہے میری بیٹی زہرا ہے سالہ تبلیغ دی قدرت منگی شیعہ سنیو آقا علیہ السلام نے اپنی امت کولوں مودت اہل پائے جنہ دی مودت منگی ہے مولا علی امام حسن پاک حسین پاک زہرا پاک اگر اہل بیت معصوم نہ ہوندے اللہ قرآن چنہ دا پیار امت دے واجب نہ کردا کیونکہ جی دی محبت واجب ہوئے بندہ او دی اطاعت بھی کردا ہے او دی گل بھی مندا ہے اشارہ بھی سمجھدا ہے اللہ نے اہل بیت دی محبت اور اطاعت قرآن و حدیث اچھ واجب ہو گئی ہے قرآن و حدیث دی روح اللہ نے واجب قرار دیتی ہے قرآن وچ اور حضور دی زبان وچ پتہ چل گیا نبی ہی معصوم نہیں 5 دے 5 معصوم 3 سالہ تبلیغ دی اجرت منگی ہے میری اہل بیت نال خاص قرابت نال مودت کرو محبت نہیں مودت میں ادھے سیکنڈ وچ محبت مودت دا فرق دسن لگا سارے نو سمجھ آئے گا اے گجر صاحب بیٹھے اے انگلی تے کٹ آ جے نا انگلی تے کٹ تے اماں آکھے میرے پتر نو لے جو چھیتی ڈاکٹر کول تے پٹی کرا کے لے آؤ اے محبت ہے اوئے پتر 10 محرم نو ہلکا چ کھڑو کے کرتا لا کے زنجیر سے نہیں کردا کار ہوندا ماں متھا چم کے کہیں نہیں اج منظوری بڑی ہوئی ہے محبت ہے دی محبت نہیں منگی گئی مودت منگی تائی مومن اپنے گھر وچ اور غمی یا خوشی کسے ویلے بھی مجلس دا اہتمام کردا اپنے مرحومین دی بلندی درجہ 4 ادا پڑھ چکے ہیں پاکاں دی عصمت تے 5 دن پاک دا صدقہ 5ویں آیت بھی سن پہلا پارا ہے سورہ بقرہ شریف آیت نمبر 37 میں وہ گلا سنانا جڑے مولوی چھپا جاندے نے لکا جاندے بسم اللہ الرحمن الرحیم تلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم شیعہ سنی بھائی مل کے میٹھی میٹھی زبان سے کہو سبحان اللہ وہ انتے ہاں بیلوی ریجیکٹ کرا دیتا ہے سب مل کے کہو سبحان اللہ ترجمہ چند کلمات حضرت آدم علیہ السلام نے اللہ سے سیکھے جس کی وجہ سے حضرت آدم کی توبہ قبول ہوئی تفسیر در منصور پہلی جلد 61 ورقے دا کھبا پاسا پہلی سطر
سرکار دو عالم کو پوچھا گیا کیڑے کلمات ہیں جنہ دی وجہ تو حضرت آدم دی توبہ قبول ہوئی؟ سرکار دو عالم فرمایا حضرت آدم نے ہاتھ چوک کے آکھیا سی اللہم بحق محمد والی و فاطمہ والحسن والحسین، یا اللہ تین واسطہ مصطفیٰ دا، یا اللہ تین واسطہ مرتضیٰ دا، یا اللہ تین واسطہ زہرا دا، مجتبیٰ دا، سید الشہداء دا۔ میری طرح توجہ فرما، حضرت آدم دی توبہ مذہب شیعہ خیر البریہ چھے اللہ دا نبی کوئی گناہ نہیں کرتا، لیکن اہل سنت 8ویں 9ویں صدی دے محدث جلال الدین سیوطی تفسیر در منصور چ لکھ دن حضرت آدم دی خطا معاف ہوئی جدو سیدہ زہرا دا اللہ دی بارگاہ چ وسیلہ پیش کیتا۔ پنڈ والے میرے خیال نال جدو اللہ عقل تقسیم کیتی سی مفتی صاحب کہا چرن گئے سن اور مسلمانہ جیڑی سیدہ زہرا تیرے پیو آدم دی خطا معاف کروان دی یہ پئی فدق دے مسئلے چ خود خطا کی میں کر سکتی ہے او زہرا جیڑی تیرے پیو دی غلطی معاف پئی کرا او زہرا فدق دے مسئلے چ خطا کی میں پانچ آیتاں ہو گئیاں چھٹی آیت بسم اللہ رہیاں پارا سورہ صافات کو جگہ رہن دیو نعرہ حیدری رہیاں پارا سورہ صافات آیت نمبر 103 ایک مولوی صاحب تقریر پہ کرنا ایک بندہ اٹھیا باہر ٹر گیا دوجا اٹھیا ہوئی ٹر گیا تیجا اٹھیا ہوئی ٹر گیا سارے ٹر گئے صرف ایک بندہ بیٹھا انہیں آکھیا سارے جی ٹر گئے نے تو مولوی صاحب آکھیا تینوں میری تقریر بڑی چنگی پی لگ دی ہے تم ہی ٹر جا انہیں آکھیا میں ساؤنڈ ڈالا چھڈو گے تو میں سلوات بڑے بابات بلند درد کرا تھا پاجی کچھ کرن دیو توجہ رہیاں پارہ سورہ صافات آیت نمبر 103 بسم اللہ الرحمن الرحیم سلام علی آل یاسین اللہ فرمایا میرا درود و سلام ہوئے یاسین دی آلت تفسیر در منصور ہے تفسیر ابن کثیر دو آج ہمائے کل بور قبر ہاتھ ویچے تین انہیں تروں کتابہ چی لکھیا ہے یاسین سے مراد مصطفیٰ ہے آل یاسین سے مراد آل مصطفیٰ ہے اللہ فرمایا میرا درود و سلام ہوئے آل محمد تے شیعہ ہے سنی ہے دیوبندی ہے مسلک کو رکھ گلا ہے دلی دی سن ہر مسلمان نماز وچ پاویں درود ابراہیمی دی صورت وچ آل محمد تے درود پڑھدا ہے جنیاں بھی پیسہ کرنا مسلمانہ آل دی پہلی مصداق حضور دی اکلوتی بیٹی زہرا ہے جے توبہ نعوذ باللہ فدق دے مسئلے چ رسول دی تی ہی غلطی تے نماز وچ کیڑے منہ نال کدے تے درود پڑھنا ہے آل دی پہلی مصداق ہی زہرا ہے درود کنہ تے پڑھنا چاہیے ہے منڈیٹا بالیاں تے شاہ کوٹ والیاں تے گجرانے والیاں تے یاد رکھی مسلمانہ درود نہ کسی شیعہ تے نہ سنی تے نہ مولوی تے نہ مولوی تے نہ حافظ تے نہ قاری تے نہ مفتی تے نہ مفتی تے نہ چھوٹو تے نہ موٹو تے نہ کوڑو تے نہ لمچو تے پینڈالیا یاد رکھی درود ہمیشہ نہ پاک ہستیاں تے جڑے 24 گھنٹے چو ایک لبہ نجس نہ ہونا وہ جڑا واش روم دا محتاج ہے تے درود نہیں درود ہے ہی پاکاں تے جدے تے درود ہے او سہرا پاک معصوم ہے آل دی پہلی مصداق ہی زہرا ہے مقدومہ دا اتنا مقام ہے شیعہ سنیوں سیدہ پاک دا اللہ نے قرآن میں بھی پاک دے گھر دے ادب دا حکم دیتا ہے نسبت دی وجہ 6 آیتاں سنا چکے ہیں 7ویں آیت 7ویں آیتاں سنانیاں نے مولا غازی شہنشاہ عادت بھی ساتھی ہے نا تو ساں شیعو کراں چلم لائے نے تو انہوں پتہ عباس نا دا مانا کی ہے عباس اس شیر نو کہیں دینے جدے کل شیر بھی ڈرن اگلا جملہ بڑی معرفت والا کہہ رہے ہیں کیونکہ مجلس ہے لیکن میں اپنے مرشد غازی لاجپال دا جملہ بھی سنا دیں کہ معرفت آڑا ہے عباس لفظ نو علم الاداد علم جفر دے مطابق گنتی چ لکھیا جائے نا عباس دا عدد بندا 7
عباس نال دا عدد کی بندا ہے 7 زمیناں کنیاں نے آسمان ہفتے دے دن کعبے دے طواف کنے صفا مروہ دے درمیان چکر کتنے جنتاں کنیاں نے سورہ یاسین چو مبینہ کنیاں نے جڑے جاندار ماں دے پیٹ چو نہیں آئے دنیا تے وہ کتنے ہیں امام زمانہ دا اپنا عدد 7 امام زمانہ دے اصحاب دا عدد 313 جمع کر بندا 7 مولا صادق دا عدد 7 مولا صادق دے پتر 7 سورہ فاتحہ دیاں آیتاں کنیاں نے بسم اللہ الرحمن الرحیم نو مسلمانہ گنتی چ لکھے کی لکھنا 786 اللہ تک بھی نہیں پہنچ سکتا جب تک میرے غازی نو سلام نہ کرے 7 عدد میرے مولا پاک اور حسنین نو اگر لکھے نا حسن حسین نو جمع کر کے لفظ لکھے تے کی لکھنا ہے حسنین حسنین دا عدد بھی بندا ہے 7 شیعو تو وڈا جملہ میں غازی شہنشاہ دی تعارف دا بیان نہیں کر سکتا اگر امام حسن امام حسین نو جمع کیتا جائے بندا ہے عباس عباس مولا عباس دا عدد 7 ہے میں 7 کو آتا سنان 6 پڑھ چکے ہیں 7ویں سن لو اور جڑی آیت پاکاں دی عصمت تے سنا رہے 18واں پارہ سورہ نور آیت نمبر 36 قرآن سمجھ کے پڑھنا چاہیے قرآن صرف ختم تے تراویح واسطے نازل نہیں ہویا نہ بڈھے بابے مارن آیا اللہ نے سمجھن واسطے نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم فی بیوتنا آذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال آیت دا ترجمہ چند ایسے گھر ہیں جن کے احترام کا حکم اللہ قرآن میں دے رہا ہے جن میں صبح و شام ذکر الہی ہوتا ہے تفسیر در منصور جلد 5 میرا شیعہ اور اہل سنت پھرا ایک شخص سرکار تو عالم دی خدمت چایا یا رسول اللہ سورہ نور دی آیت نمبر 36 وچ جنہ کرا دے ادب تے احترام دا حکم اللہ قرآن دیتا ہے وہ گھر کیڑے نے سرکار تو عالم فرمایا بیوت الانبیاء وہ نبیوں کے گھر ہیں حوالہ بڑا نایاب شیعہ سنی یاد رکھے ہے تفسیر در منصور جلد 5 صفحہ 50 چ موجود ہے حضرت ابو بکر نبی پاک دی خدمت چاہ کے سیدہ زہرا دے گھر دی طرف اشارہ کر کے پوچھیا ھذا البیت منھا یا رسول اللہ 18ویں پارے سورہ نور دی آیت نمبر 36 وچ جنہ گھراں دی ادب دا اللہ قرآن وچ حکم دیتا ہے تہاڈی بیٹی زہرا دا گھر بھی انہاں نبیاں دے گھراں وچوں سرکار دو عالم فرمایا نام میں نفاذ رہا نبی پاک فرمایا ابو بکر زہرا دا گھر نبیہ دا گھرا چو نہیں نبیہ دا گھرا تو بھی افضل ہے کیونکہ نبیہ دا گھرا تو صرف نبی ہوندے نے زہرا دے گھر میں شہنشاہ انبیاء ہوندا جانا علی حق علی حق علی حق علی حق زہرا دے گھر میں نبیوں دا نبی ہوں زہرا دا گھر نبیوں دے گھر تو فضل اور تو صرف نبی ہوندے نے تو میں تے شہنشاہ انبیاء ہوں اتنا مقام ہے سیدہ پاک دے گھر تھا اتنا احترام ایک منٹ دا واقعہ سنانا تے بڑا اہم ہے اہل سنت امام قسطلانی رحمت اللہ علیہ ارشاد الساری شرح بخاری جلد 6 چ لکھ دیں ارشاد الساری میرے کو ساری ہے مکمل سیٹ ہے توجہ ہے ارشاد الساری شرح بخاری جلد 6 چ لکھ دیں شیعہ سنی بھائی نبی پاک دے ایک صحابی گزرا تاریخ جو دا نام سی ابو لبابہ رضی اللہ تعالیٰ عنہ کی نام سی ابو لبابہ 9 ہجری نو پاک رسول جنگ تبوک دی طرف ٹورے تے ابو لبابہ نو آکھیا میرے نال جنگ تے چل انہاں کوئی بہانہ لا لیا بماری دا بچیاں دا یا جنانی دا سلوات بڑے بابا دا بلند درد کرا شیعہ سنی بھائیو بڑا نیک تے وفادار صحابی سی توجہ ہے کہ میں وفادار سی میں ہونے تے سن لگا انہوں کو بہانہ لا لیا کہ حضور دے نال جنگ چنے گیا تے بعد انہوں نے بڑی شرمندگی ہوئی کہ تے بڑا پیڑا کام میرے کو ہویا ہے میرے کو نبیاں تے نبی نے مدد منگی ہے تے میں نہ کر نیک صحابی سی نا انہوں احساس ہو گیا جنگ تے رسول نو چھڑ کے جان والا گناہگار ہوندا ہے بڑی بڑی چوڑ بات کی توجہ ہے بڑا
बड़ा वफादार नेक सहाबी सी। हजरत अबू लुबाबा रजी अल्लाह तआला अन्हु ने इमाम कसलानी लिख देना अपने आप को मदीने तो बाहर एक दरख्त नाल रस्सियां नाल बन छड़िया। उन्हें आखे ना मैं कोई शै खानी है ना पीनी है, पाक रसूल आके मेरी रस्सी खोलन दे, मैं समझांगा मेरी तौबा कबूल हो। 3 दिन हो गए सहाबी रसूल बद्दा है, ना कोई शै खांदा ना पी। कायनात दी औरतां नूं पर्दा सिखावन वाली हसनैन दी मां इमाम कसलानी लिखते हैं पर्दे च तशरीफ ले आईयां ते अबू लुबाबा सहाबी दी तीसरे दिन रस्सी खोलने की कोशिश की कि भुखा तसा इन्ना लीला ना हो जाए, रजी अल्लाह इन्ना लीला ना हो जाए। हजरत अबू लुबाबा रजी अल्लाह तआला ने आख्या नहीं मैं कसम चुकी है पाक रसूल मेरी रस्सी खोलन दे ते तां तौबा कबूल। पाक मुस्तफा तशरीफ लाया, फरमाया अबू लुबाबा तू नहीं जानदा ज़हरा दा हथ मेरा हथ है, इन्नमा हिया बज़अतुम मिन्नी, ज़हरा मेरा टुकड़ा है। और अहले सुन्नत आलम ने लिखा फिर सईदा ज़हरा ने उस सहाबी दी रस्सी खोली जेड़े जंग च उज़र खाही की थी, उसकी तौबा कबूल हुई। अहले सुन्नत मेरा इमाम कसलानी बुखारी दी शरह लिखन वाला तस्लीम कर दे तू मन गया है कि ज़हरा दा हथ रसूल दा हथ है, फिर अज मन के उठ ज़हरा दा दरबार में जाना, रसूल दा दरबार में जाना। ज़हरा दा फदक मंगना, रसूल दा फदक मंगना है। ज़हरा ने जुटलाना, रसूल ने जुटलाना है। अज फिर तस्लीम करके वक्त दा इमाम तेरियां कूका मंजूर। मैं दे मिनट च पूरी तकरीर दा मैं खुलासा करना। शिया सुनी भाइयों कुरान और हदीस ते मोतबर किताबा दे हवाले दिते। मैं अपनी गल दा कब्र दियां कंधा तक जामना हैदरियां हैदर दा नौकर। कौन ज़हरा शियो सुनियो हजरत आयशा दे बयान दे मुताबिक कायनात दी सब तो सच्ची खतून ज़हरा है। सच्ची खतून झूठा दावा नहीं कर सकदी दरबार विच जा। कौन ज़हरा आयते ततहीर दी रूह नाल जड़ी मासूमा है। कौन ज़हरा मुबाहले विच जड़ी पाक मुस्तफा दी रिसालत दी गवाह है। गुनाहगार रसूल दी रिसालत दी गवाही किवें दे सकदी है? तौबा नौज़ बिल्लाह खताकार कोई। कौन ज़हरा जिस दी मुवद्दत कुरान दी रूह नाल तमाम उम्मत मुहम्मदिया ते वाजिब हो जावे। कौन ज़हरा जड़ी हजरत आदम अलैहिस्सलाम दे कलमात तौबा च शामिल है। कौन ज़हरा जड़ी दरूद विच आले मुहम्मद दी आल दी पहली मिस्ताक। कौन ज़हरा जिदा नबी खड़े होके इस्तकबाल करते हैं, जिसनू अपनी जगह ते बिठा देन। कौन ज़हरा जड़ी जवाना ने जन्नत दे सरदारां दी मां है। जवाना ने जन्नत दे सरदारां दी जन्नत ज़हरा है। कौन ज़हरा जड़ी खुद तमाम जन्नती औरतां दी सरदार है। कौन ज़हरा मैं 40 किताबा च पढ़े अल्लाह क़यामत वाले दिन नबियां नूं भी आखेगा गुज़ू बसारकुम नक्किसु रुऊसकुम, अखा बंद कर लो गर्दना चुका लो, ज़हरा तशरीफ ले आ रही। और कौन ज़हरा वो कुरान में चला ने जिस दे घर दे अदब दा हुक्म देता है। असीं शिया क्यों ना रोइए मातम करिए, रोना है इसे गल दा। ओ जिहदे घर दे दरवाजे दे अदब दा हुक्म अल्लाह कुरान ने दिता है, उस घर दे दरवाजे ते मुसलमान अग लकड़ियां लैके आ गए। क्या तेरियां तारीख दियां किताबां च कोई नहीं गल्लां मिलदी? क्या तेरियां हदीस दियां किताबां च गल्लां नहीं है? जिस दे घर दे अदब दा हुक्म अल्लाह कुरान ने दिता है। सईदा पाक दा शिया सुन्नी भाइयों इतना मकाम है। 9वीं सदी दे अहले सुन्नत दे मुहद्दिस काशफी रोज़तुश शुहदा सफ़ा 67 फारसी दी किताब च लिख देन आखिरी याम च पाक मुस्तफा नूं बुखार होया ते तीमारदारी वास्ते जनाबे सईदा ज़हरा कोल मौजूद बूआ खड़के आया, दकलबाब होया दरवाजे ते। सईदा ज़हरा पाक फिर बाहर चला जा मेरा बाबा मसरूफ है। वक्फे तो बाद फिर बूआ खड़के फरमाया आख्या नहीं मेरा बाबा मसरूफ है। शियो सुनियो जो तीसरी मरतबा दरवाजा खड़के है उस वेले पाक रसूल बोले सरकारे दो आलम फरमाया ज़हरा ए ओ बुआ खड़कांदा जेड़ा बुए खड़का के घरां च नहीं आउंदा, ए मलकुल मौत तेरा हया पिया करदा है कि मेरे को ज़हरा दी गुस्ताखी ना हो जाए। और शियो सुनियो मसलक को रखो गल मेरी सुन लै। ज़हरा मैनू कायनात च ज़हरा पाक तो वड्डी शान वाली कोई बीबी विखा के नहीं जिहदे बारे इतनी कुरानी आयात जिहदी इसमत की गवाही दिंदियां। हदीस रसूल हुजूर दा अमल खड़े होके इस्तकबाल करना, अपनी जगह ते बिठाना। हुजूर ने अपना टुकड़ा आखिया जिसदा मलकुल मौत भी हया करदा है।
نبیاں دا نبی بھی حیا کردا ہے. او مفتی حرام زادہ پتہ نہیں کیڑا جڑا کہندا فدق دے مسئلے چ زہرا غلطی کر گئی ہے خطا کر. اے کیویں خطا کر سکدی ہے جدی شان چ نہیں آیتاں ہون اتنی حدیثاں ہون. ساڈے گجرالے دا بندہ سی تے حج تے گیا, حج تو واپس آیا, راہ والی مینوں گھر آ کے ملیا, کہندا حیدری صاحب مینوں ہنے علی نوں ولی اللہ پڑھاؤ, کلمے چ پڑھاؤ, اذان چ پڑھاؤ, نماز دے تشہد چ پڑھاؤ. لاڑا سنگھ والے میں دا چہرہ ڈٹھا, میں کہ یار تیرا تے مسلک ہو رہے, تو کیوں شیعہ ہونا چاہنا ہے, پنج دن پاک دا نوکر بننا چاہنا ہے, کسی گل تے تیرا دل کیتا میں علی نوں ولی اللہ کلمے اذان تشہد چ پڑھا. میں کہا کسی ذاکر دا بند سنی دوڑا جڑا دل تے اثر کر گیا شیعہ ہونا چاہنا ہے, کہندا نہیں. میں کہا کسی مبلغ دی تقریر سنی ہے, کہندا نہیں. میں کہا ریسرچ کیتی ہے, نیٹ تو کوئی حوالے ویکھے نہیں کہ آگے لکڑیاں لے آئیاں سیدہ زہرا دے دروازے دے تاں, کہندا نہیں. چیخا مار کے رو کے مینوں کہندا حیدری صاحب مینوں ہن علی ولی اللہ پڑھاؤ, میں حج تے گیا سوں, کعبے دا طواف کر کے مدینے شریف جنت البقیع پہنچیا, میں زہرا دی قبر ویکھ کے شیعہ ہو گیا. کہندا مینوں کسی ذاکر مولوی شیعہ نہیں کیتا, قبر زہرا نے, رسول دی بیٹی زہرا دی قبر نے مینوں شیعہ کیتا. مینوں اوتھے جا کے پتہ چلیا تہاڈا مسلک سچا ہے. دوسرے مسلمان بعد اچ مردے نے نبی دے کول دفن جڑی پہلے ٹری ہے بابے تو دور دفن ہے, زہرا دا بابے تو دور دفن ہے. اس گل دی دلیل محمد دی تھی مظلومہ ہے. کہندا پنڈا پنڈا شہرہ شہرہ چ مزار بنے, روزے بنے نے ولیاں دے, محمد دی تھی دا روزہ ہی کوئی نہیں. کہندا مینوں غربت قبر پیغمبر تربت پیغمبر نے مینوں شیعہ کیتا. انہوں چیخا مار کے رو کے کہندا حیدری صاحب مسیح تے لے جاؤ, میں قرآن سر تے رکھ کے تانوں دسنا محمد دی تھی اج بھی کہتی ہوں. کہندا تے شرطیاں دا پیرا ہے, نہ کوئی اوتھے سلام کرن دیندا ہے, نہ سجدہ تعظیم کردا. کہندا مسلماناں دے اوتھے سعودیہ چ مہانن 3-3 لاکھ دا فنوس پیا چلدا ہے رات دے ٹائم. سعودی عرب دی گندی سڑکاں تے لاکھ لاکھ روپے دا بلب روشن ہے. بنت پیغمبر دی قبر تے رات ٹائم نہ کوئی فنوس ہے, نہ بلب ہے, نہ دیوا ہے, نہ چراغ ہے. دن دے ٹائم زہرا دی قبر تے نہ سایہ ہے, نہ ردا ہے. وقت دا ایمان تیرا پرسا. پر 2 جملے سن لو, زیادہ مکمل شہادت پھر سنا مادا. 2 جملے. کیا مظلومیت ہے بنت پیغمبر دی. سارے مسلمان رل کے سیدہ زہرا پاک دا روزہ تعمیر کرن, مشکلات جانن. تے سیدہ زہرا بڑا پیارا شعر لکھیا ہے سنت ایک شاعر حاکم کہندا, حاکم توفیق توبہ اس کو نہ مل سکی, ایک بار جس پہ ہو گئی ناراض زہرا. ناراض سیدہ 3 جمادی ثانی ملکہ دو جہاں فرمایا, یا علی میری پہلی وصیت ہے جنہ میرے بابے دا جنازہ نہیں پڑھیا میرے جنازے تے نہ آن. یا علی میری دوسری وصیت ہے میرا جنازہ رات نو اٹھایا جائے. یا علی میری تیسری وصیت ہے میری شہزادیاں دا خیال رکھ. یا علی میری چوتھی وصیت ہے قیامت تک آنے والی میری اولاد سیدہ نو میرا سلام. سیدہ کو معافی مانگ کے جملہ کہنا, علی ولی دا پڑھنے والے صدا دی کنیز دا پترا. یا علی میری 5ویں وصیت ہے میرے بعد شادی کر, اللہ ایک پتر عطا کرے گا, دا نام عباس رکھنا. عباس نو میری طرفوں ایک کرتا دے کے آکھنا زہرا نے ایک زخمی ہاتھ نال سیتا ہے. وقت دا امام توڑیاں کوکا منظور فرمائے, قائم دا جلد ظہور ہوئے. صاحب زمان خالی ہاتھ دنیا تری ہونا, امام زمانہ ہونا. 12ویں آقا دے ہاتھ وچ جدہ پاک دے دروازے دیاں سڑیاں لکڑیاں ہونیاں. پہلا فیصلہ جناب موسن دی شہادت دا ہونا ہے. یہ 5 وصیتاں کیتیاں نے مخدومہ نے مولا علی. جیسے دوران امام حسن حسین روزہ رسول تے چلے گئے, ملکہ دو جہاں فرمایا فضا میں اس کمرے چ داخل ہو رہی ہیں, جب تک تسبیح دی آواز آندی رہے سمجھنا میں دنیا تے موجود ہوں. تسبیح دی آواز ہونا بند ہو جائے سمجھنا میں بابے کو چلی گئی. شیعہ سنی پائیے تھوڑی دیر نہیں گزری روزہ رسول نو ہلاوا آیا, چراغ جھلدا بجھ گئے. اندر آواز آئی حسن حسین گھر جا, ماں دنیا تو
امام حسن حسین دوڑ دے آئے نے امام دے پیٹ کھل کے گل چاہنے نہ لائے نہیں سبلیاں یا امہ کہندے گھر آئے وہ تفصیل بیان نہیں کردہ کہ میں مولا علی تے جناب فضا نے بنت پیغمبر سلام اللہ علیہ صلوات اللہ علیہ کس طرح غسل کفن دیتا ہے شیعہ سنیے پاک ہستیاں ویطارکم تطیرہ دی مستاق ہیں یہ غسل وضو دی محتاج نہیں میرے بزرگ علامہ تاجدین حیدری فرما دے سن بیٹا آزر بطول اس بی بی نو کہیں دینے جنہوں نماز پڑھن واسطے وضو دی ضرورت نہ ہوگا اتنی پاک اور مطہرہ ہے بنت پیغمبر زہرہ معصوم ہے یہ غسل وضو دے محتاج نہیں پھر مولا علی تے جناب فضا نے شیعہ سنی پائیو غسل کیوں دیتا ہے تعلیم امت واس کفن پہنایا اللہ کمرے چ لٹایا امام حسن پاک حسین پاک دروازے تے آئے کریم کربلا فرمایا اماں قریب نہیں آواں گا جب تک بلائیں گے نہیں یہ جناب مریم فوت ہون تو بعد عیسیٰ علیہ السلام نے بلا سکدیاں تو سا فخر ہے مریم و میں حسین فخر ہے عیسیٰ آزادارو کتاب گناہگار رکھن پڑے امیر کائنات فرماندے نے ارشد اللہ میں اللہ نے حاضر نادر کر کے کہنا جڑا میرے حسین نے آکھیا اما قریب نہیں آواں گا جب تک بلائیں گی اور سے میرے کفن دے بند ترتے دو ہاتھ ظاہر ہوئے میں آواز آئی میرا کربلا دا غریب حسین میرا تین دن دا پکھا تے دستا باج دے گھوڑے تو جنن والا حسین کفن دے بند کھول چکے سن ملکہ دو جہانے کریم کربلا نو سینے نہ لائے بلکہ بزرگوں یہ جملہ کھاتے زیادہ بہتر ہے سورت القدر نے سورت الفجر نو سینے نہ لائے اگلا جملہ اگلے سال تک نہیں لیڑا سنگا لے ہو گردنوا دے مومنو ساری زندگی رومن واسطے کافی ہے جو تو انہوں سمجھ آ گیا کفن دے بند کھل چکے سن کریم کربلا نو ملکہ دو جہانے سینے نہ لائے معاف کرنا اس ویلے حسن مجتبہ قریب آئین غار نال مادہ چہرہ وے کہ میرے مجتبہ امام فرمایا اماں آج پتہ لگا سکی ماں ہو کے پتروں کو پردہ کیوں کر بھی سا وقتہ امام پرسا قبول فرمایا حسب وسیعت رات دے ٹائم تابوت اٹھے سیدہ زہرہ پاک کائنات ہی عورتاں دی سردار ہے جنازے چ صرف 8 یا 9 بندے گنتی دے فضل ابن عباس عبداللہ ابن عباس قسم ابن عباس سلمان فارسی ابو ذر عمار شکران پاک مصطفیٰ دا نوکر ہے جنازے سید آوید امام حسن کائنات ہی عورتاں دی سردار ہے جنازے صرف 8 یا 9 بندے آخری جملے پڑھ کے اجازت چاہ رہے ہیں مولا علی نے جنت البقیع وچ بنت پیغمبر نو قبر وچ اتاریا تعویذ قبر بند کیتا تھاڑا مار کے رونے نے حیدر کھرا امام حسن حسین موجود نے فرمایا بابا تسی بھی روندے فاتح خیر بکا بکان شدیدن تھاڑا مار کے رونے نے مولا علی فرمایا حسن حسین میں کیوں نہ روواں زہرا مصطفیٰ نے میں نو امانت دیتی ہے جڑا میرے گھر آئی سی صحیح سلامت آئی واپس بابے کر جا رہی ہے پہلو زخمی پسلیاں ترٹیاں ہوئی ہے محسن شہید اللہ لعنت اللہ علی القوم الظالمین والسیانب الذین ظلموا ایام منقلب